اصل میں ایک معروف کلام ہے، لیکن اس کو آپ نے میرے ساتھ پڑھ کے پھر آقا کی بارگاہ میں آپ نے حاضری لگوانی ہے. معروف ہے، دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، اللہ مصرا کیا ہے میں لب کے لیا کتوں. چلے جس جس کو اتفاق ہے وہ اتنی اونچی آواز سے بولے گا. دنیا تے آیا کوئی تیری نہ مثال، حضور سے بڑھ کے سونا ہے ہی کوئی نہیں. مل کر ہاتھ اونچا کریں نا جس کو اتفاق ہے، مل کر کہیں میں لب کے لے آوا کتوں سونا تیرے نال دا، میں لب کے لے آوا کتوں سونا تیرے نال دا. اکھاں وچ قدرتی سرمے دی تاری، دلاں نوں کھچ پاوے جو کٹاری، وہ قریشی ہاشمی وہ آلی کرانا، حسین و حسن دا غم خار نانا، مدینے طیبہ وچ رہن والا، خدا دے عرش تے جا پین والا، زلیخا یوسنو جے ویک لیندی تے نہ پچھے یوسف مصری تے پیندی، تے اے ہو کہندی میں لب کے کعبہ وہ در پھر جاندہ.